اگر اسی گناہ تو ہون بھی بعد نہ آئے 10 روزے رکھن دے باوجود بھی ساڑھے دل جندر گناہ دی نفرت نہیں پیدا ہوئی، نیکی دا شوق نہیں پیدا ہویا، پھر اللہ دی قسم رمضان ساڑھا بے مقصد جا رہے ہیں۔ آئیے اپنے روزے دے مقصد نو پورا کیجئے۔ روزے دا مقصد تقوی ہے، اور تقوی جنہوں مل جاندے وہ کامیاب ہو جاندے۔ آویر سنیاں رمضان دا مہینہ ہے، تقوی اختیار کر لے، جنتیاں تیاریاں کر لے، لٹ لو رحمت رب دی، رب دا انعام آیا، لٹ لو رحمت رب دی، رب دا مہمان آیا، لٹ لو رحمت رب دی، رب دا مہمان آیا، کر لو راضی رب نو ماہ رمضان آیا۔ غفلت میں ڈوب انسان روٹھا خدا منا لے، غفلت میں ڈوب انسان روٹھا خدا منا لے، رمضان رب سے عہدو، رمضان رب سے عہدو پیمان کا مہینہ۔ یہ محفل قرآن کی محفل ہے۔ تمام احباب سے گزارش ہے کہ قاری صاحب کا جو خطاب ہے وہ بڑی توجہ کے ساتھ سماعت فرمائے۔ یہ ہمارا بیٹھنا اللہ تعالیٰ کے ہاں نوٹ ہونا ہے۔ آپ تمام احباب سے گزارش ہے محبت سے قاری صاحب کا خطاب سماعت فرمائیں گے قاری احمد حسن ساجد حفظہ اللہ تعالی۔ اگر آج افطاری کے دوران کوئی کمی پیشی رہے گی اس کے لیے معذرت خواہ ہیں، اندازہ نہیں تھا، لیکن انشاءاللہ آئندہ خیال رکھیں گے۔ جزاک اللہ خیر۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على اشرف الخلق وخاتم النبیین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الى اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم، وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين۔ مڑ مڑ تونے اپنے ہتھاں کدی من اپنا وی دھو لیا کر،
ہر وقت دے ہاسے نہیں چنگے کدی کلیاں بیٹھ کے رو لیا کر تے صلہ رحمی بیج نیکیاں دا کدی اس بیج نو بولیا کر مطلب غوے تے غولے نے کدی بن مطلب وی غولیا کر مختصر حمد و ثنا درود و سلام دے بعد سیوکار سامعین و شامعات اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ اس مالک نے ایک مرتبہ پھر سانو رمضان مبارک دیاں برکتاں رحمتاں سعادتاں سمیٹن دا موقع عطا فرمایا۔ رمضان مبارک دے 10 روزے مکمل ہو گئے۔ الحمدللہ اللہ تعالیٰ نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو دن دے سیام رات دے قیام سیر و افطار دے اہتمام دی توفیق عطا فرمائی۔ اللہ تعالیٰ ساڑی ہر چھوٹی بڑی نیکی اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڑے واسطے نجات دا سبب بنائے۔ رمضان مبارک دا مہینہ بڑیاں ساریاں سعادتاں دا پیغام لے کے آندہ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسخروا فإن فی السحور برکہ، سحری کرو اللہ تعالیٰ نے ادھے اندر تواڈے واسطے برکت رکھی۔ رمضان دا مہینہ برکت دا پیغام لے کے آیا۔ اسی طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کر دیں جدو رمضان دا مہینہ آ جاندہ رحمت کائنات فرمایا کر دے آتاکم رمضان شہر مبارک تفتح فیہ ابواب الجنہ وتغلق فیہ ابواب الجحیم۔ نبی پاک فرمایا کر دے تو اڈے کو رمضان دا مہینہ آئے جڑا مہینہ مبارک کے برکت والا ہے، ادھے اندر جنت دے دروازے کھول دیتے جاندے نے، جہنم دے دروازے بند کر دیتے جاندے، شیاطین نو جکڑ دیتا جاندے، تیڑا بندہ رمضان مبارک دیاں خیراں تو محروم رہ جاندے اور ہر قسم دی خیر تو محروم رہ جاندے۔ پتہ چلیا رمضان دا مہینہ جتھے برکت والے اتے جنت دے داخلے دا سبب بھی بندہ ہے، جہنم تو آزادی دا سبب بھی بندہ ہے۔ اسی طرح رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان اللہ تعالی عند کل فطر اتقاء من النار، اللہ تعالیٰ افطاری دے وقت اپنے بے شمار بندیاں نو جہنم تو آزاد کر دے، یعنی رمضان دا مہینہ جہنم تو آزادی دا مہینہ ہے۔ اسی طرح رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا للصائم فرحتان، روزے دار بندے واسطے اللہ تعالیٰ نے 2 بڑیاں خوشیاں رکھیاں۔ رمضان دا مہینہ جتھے باعث برکت ہے، رمضان دا مہینہ جتھے باعث رحمت ہے، رمضان دا مہینہ جتھے باعث بخشش ہے، رمضان دا مہینہ جتھے باعث جہنم دی آزادی ہے، اتے رمضان دا مہینہ خوشیاں دا سبب بھی ہے۔ للصائم فرحتان، نبی پاک نے فرمایا روزے دار واسطے 2 بڑیاں خوشیاں نے۔ ایک خوشی ادو ملدی ہے جدو بندہ روزہ افطار کر دے، اور دوسری خوشی ادو ملے گی جدو کائنات دا رب سارے پردے ہٹا کر کے روزے دار نو اپنا دیدار کرا دے۔ مطلب رمضان دے مہینے دے اندر ہر قسم دیاں سعادتاں برکتاں رحمتاں موجود نے، لیکن کئی سال تو اسی رمضان دے روزے رکھ دے آنے، لیکن انہاں ساریاں سعادت تو محروم ہاں۔ او دی وجہ ہے کہ رمضان دے روزے دا کو مقصد ہے، جدو بندہ اس مقصد نو پا لیندہ ہے پھر رمضان دیاں ساریاں سعادتاں نو پا لیندہ ہے۔ او کیڑیاں سعادتاں نے تے مقصد کی یہ توجہ کرنا،
اللہ دا قرآن بڑی محبت دے نال سماعت فرمانا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون فرمایا اے ایمان والو تواڈے تے روزے فرض کیتے گئے جویں پہلیاں امتاں تے فرض کیتے گئے اللہ سنیا اے تیرے بندے سوال کر دینے روزہ کیوں فرض کیتا گیا پونے 13 گھنٹے دی بھوک پیاس کیوں برداشت کرنی ہے اللہ فرماندے نے میرے بندیو میں تواڈے واسطے روزہ اس واسطے بنائے تاکہ تسی متقی بن جاؤ تاکہ تسی تقوی حاصل کر لو ہن سوال پیدا ہوندے بندہ 13-14 گھنٹے بھوکا پیاسا رہندا ہے کادے واسطے کہ تقوی حاصل ہو جائے تقوی دے اندر کی رکھے ہے میں ماشاءاللہ مبارکباد پیش کراں گا فضیلت الشیخ حضرت مولانا عابد مجید مدنی صاحب حافظہ اللہ پیارے بھائی حافظ عمار عابد مدنی صاحب حافظہ اللہ جنہ اس ادارے نو نام تقوی دا نام دیتے اللہ دی قسم سارے دا سارا دین تقوی دین دی بنیادی تقوی ہر عبادت دا مقصد تقوی اللہ تعالی نے قرآن پاک دے اندر حج دا ذکر فرمایا وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ اللہ فرماندے نے جدوں حج دے سفر واسطے نکلو تے حج دا زادے راہ لے لو تے سب تو بہترین زادے راہ کیے تقوی کیے تقوی اللہ نے لباس دا ذکر فرمایا اور فرمایا وَلِبَاسُ التَّقْوَىٰ ہوا خیر فرمایا سارے لباس اپنی جگہ تے بوشکی اپنی جگہ تے کرنڈی اپنی جگہ تے مہنگے تو مہنگے برینڈ اپنی جگہ تے سارے لباساں وچوں خیر والا لباس کیڑا ہے تقوی دا لباس ہے اسی طرح اللہ تعالی نے عبادت دا ذکر فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون فرمایا اے کائنات دے لوگو اللہ دی عبادت کرو جن نے تانوں پیدا کیتا اور تواڈے تو پہلے لوگاں نو پیدا کیتا اللہ دی عبادت کیوں کرنی ہے فرمایا اس واسطے تاکہ تسی متقی بن جو تقوی اختیار کر لو ہر عبادت دا مقصد تقوی ہے جنوں تقوی مل گیا جنہیں تقوی حاصل کر لیا انہیں سمجھو دنیا آخرت دیاں کامیابیاں حاصل کر لیاں بات ذرا تلخ ہے میں سوال کرنا چاہنا اپنے ضمیر کو ایتھے بیٹھے آپے جواب لینے آج 10 روزے گزر گئے نے کیا اسی روزہ رکھن دے بعد تقوی حاصل کر چکے ہیں کر سکے ہیں اگر تقوی حاصل کر سکے ہیں سمجھو ساڑا روزہ رکھن دا مقصد پورا ہو گیا اگر روزہ رکھن دے باوجود آج بھی دل دے اندر نماز دی محبت پیدا نہیں ہوئی روزہ رکھن دے باوجود آج بھی ساڑے دل دے اندر قرآن پاک دی تلاوت دی محبت پیدا نہیں ہوئی روزہ رکھن دے باوجود آج بھی ساڑے دل دے اندر نیکی دا جذبہ پیدا نہیں ہویا روزہ رکھن دے باوجود آج بھی ساڑے دل دے اندر فلم ڈرامہ مجرا گانا ایدی نفرت پیدا نہیں ہوئی روزہ رکھن دے باوجود اسی رشوت نہیں چھڑی روزہ رکھن دے باوجود اگر سودی کاروبار نہیں چھڑیا روزہ رکھن دے باوجود اگر کم تولنا نہیں چھڑیا روزہ رکھن دے باوجود جھوٹ بولنا نہیں چھڑیا روزہ رکھن دے باوجود اگر چگلی غیبت نہیں چھڑی پھر سمجھو اسی روزے دے مقصد نو حاصل کر سکے نہیں حاصل کر سکے اللہ روزہ رکھن دا مقصد کیے تقوی اللہ اکبر اللہ تجنو تقوی مل گیا انہوں کائنات دیاں دولتہ مل گیا توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا
فرمایا یا ایھالذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، فرمایا روزے اس واسطے فرض کیتے گئے نے تاکہ تسی متقی بن جو۔ تقوی دے نام دنیا تے بھی آخرت دے اندر بھی جڑا بندہ متقی بن جاندا ہے، اللہ فرماندے نے وَمَن یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب، فرمایا ڈر بندہ رب کولوں ڈر جاندے اللہ پریشانیاں چوں نکلن دے رستے پیدا کر دیندے۔ بڑیاں ساریاں حدیثاں تے واقعات تے پیش کیتے جا سکدے نے، اگے اللہ فرماندے نے ویرزقہ من حیث لا یحتسب، تقوی اختیار کرن والے نو اللہ فرماندے نے اسی اوتھوں روزی دینے ہاں جتھے دا گمان بھی نہیں ہوندا۔ اس سلسلے دے اندر ایک واقعہ بیان کراں، ہو سکدا امام تادا کھوجے تقوی دیاں دولتاں حاصل کر لئیے۔ سیدنا حضرت نافع رحمہ اللہ تعالی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی کو دے غلام بیان کر دینے، ایک دن حضرت عبداللہ بن عمر مدینہ پاک تو نکلے نے، چل دیاں صحرا دے اندر جا کے ڈیرے لگائے نے، ویکھیا ایک بکریاں دا چروایا بکریاں چراندا پھر دے، انہاں دسترخوان لگایا، بکریاں دے چروائے نو کہندے نے آ بکریاں دے آ چروایا ساڈے نال بیٹھ کے کھانا کھا لے۔ اللہ جناب چروایا چلدا آیا، کہن لگا حضرت جی میں کھانا نہیں کھانا، میں روزہ رکھے ہوئے۔ حضرت عبداللہ فرماندے نے رمضان دا مہینہ کوئی نہیں، ایڈی گرمی دی شدت دے اندر روزے رکھی پھرنا نالے بکریاں چراندہ پھرنے۔ اے چروایا بول کر کے کہندا حضرت جی دنیا دی گرمی دے اندر روزے رکھ کے میں جہنم دی اگ نوں ٹھنڈیاں کردا پھرنا وا، ایتھے فردی روزے رکھن واسطے بہانے تلاش کر دے۔ کوئی کہندا میں بلڈ پریشر دا مریض ہاں، کوئی کہندا میں معدے دا مریض ہاں، کوئی کہندا میں شوگر دا مریض ہاں۔ اے ویکھ لے رمضان دا مہینہ بھی کوئی نہیں، نفلی روزہ رکھ کے گرمی دے اندر نالے بکریاں چراندا پھر دے، نالے رب نو راضی کردہ پھر دے۔ ایڈا تقوی ایڈا ایمان۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے دی بات بڑی پیاری لگی، فرمان لگے میں آزماواں تے صحیح ہے کنہ کو رب کولوں ڈرن والے۔ فرمان دے نے یارا جڑیاں بکریاں چراندا پھرنے، انہاں بکریاں دے ایک بکری بیچ دے، اسی اودے پیسے بھی تینوں دواں گے، اونوں ذبح کر کے اودہ گوشت بنا کے بھی تینوں دواں گے۔ اے کہن لگا انہاں بکریاں دا مالک میں نہیں، انہاں بکریاں دا مالک مدینے دا فلاں سردار ہے۔ حضرت عبداللہ فرماندے نے تیرا مالک کیڑا ویندا پیا اے، اونوں کہہ دینا بھیڑیا بکری کھا گئی تے چرائے دیاں چیخاں نکل گئیاں تے رو کر کے کہندا حضرت جی میرا مالک تے نہیں ویندا پیا۔ فقال الرائی این اللہ، میرا مالک تے نہیں ویندا، کائنات دا مالک تے ویندا پے۔ اے گل کر دے تے کہندا جاندا این اللہ این اللہ، اللہ کتھے وے اللہ کتھے، رب تے ویکھدا نا میرا مالک تے نہیں ویندا۔ کاش زنا کرن والا زانی جان لیندا، کوئی نہیں جتھے ویندا اوتھے عرشاں والا رب ویندا اے۔ کاش شراباں دیاں محفلاں دے اندر بیٹھن والا، مجرے دیاں محفلاں دے اندر بیٹھن والا، غلط مجالس کے اندر اللہ دیاں نافرمانیاں کرن والا جان لیندا۔ اوے بھراواں دے ڈر تو گناہ چھڑ دینے، اپنے ماپیاں دے ڈر تو گناہ چھڑ دینے۔ یاد رکھنا جتھے تیرے ماپے نہیں ویندے، جتھے تیرے بھیڑاں بھرا نہیں ویندے، جتھے تیرے رشتہ دار تے سجن یار نہیں ویندے، کائنات دا رب اوتھے وی ویندے۔ اللہ فرماندے نے ان اللہ کان علیکم کائنات دا رب ساڈیاں نگرانیاں کریے، گناہ چھڑ دی اللہ دیاں بندیا، اوتھے گناہ کریا کر جتھے رب نہ ویندا ہوئے۔ رب ہر جگہ تے ویندا ہے، نہ رب دیاں نہ فرمانیاں کریا کر۔ حضرت عبداللہ بن عمر نو ایڈا تقوی ایڈا پیارا لگیا، ساتھیاں نو کہن لگے یار اٹھو نہ چلیے واپس چلیے، اے تے مالک نو جا کے ملے نے، اینو جا کے خرید لیے، بکریاں بھی خرید لیاں نے تے مدینے دے رستے تے آ کے کھڑے ہو گئے نے۔ بکریاں
دا چروایا بکریاں چرا کے واپس آ رہی ہیں تے حضرت عبداللہ بن عمر فرماتے نے اوے اللہ والے آ تیرا تقوی مینوں ایڈا چنگا لگے ہے میں تینوں خرید کر کے غلامی تو آزاد کر دیتے تے اے جڑیاں بکریاں چراندا پھرنے اے میں بکریاں تیرے مالک کو خرید کر کے تینوں تحفہ دے چھڑیاں نے اللہ فرماتے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ جنوں تقوی مل گیا انہوں کائنات دیاں دولتاں مل گیاں جنہوں تقوی مل گیا انہوں کائنات دے خزانے مل گئے ایک قرآن پاک دا واقعہ سناما تقوی دے نامات اللہ دے پیغمبر نے حضرت یوسف علیہ السلام براہما خود دے اندر سٹ دیتا ہے خود دے اندروں نکلے نے تے چاند ٹکیاں دی ودے کافلے مادیاں نوے دیتے مصر دیاں منڈیاں دے اندر وکھے نے جیلام دے اندر گئے نے پھر ایک وقت آئے کائنات دے رب نے وقت دا وزیر خزانہ بڑھا دیتا ہے اینج پرا چل دے آئے او پرا جنہ چپیڑا ماریاں او پرا جنہ تکے مارے او پرا جنہ دکھ دیتے تکلیفاں دیتیاں انہاں نو پتہ ہی کوئی نہیں ساڈا بھائی عزیز مصر بن گیا ہے جو تھوڑی جی جمع پونجی لیا کے غدر دے یوسف دے سامنے رکھی ہے تے پتہ کی کہتے نے یا ایوہ العزیز مسانا وَأَخْلَانَ الزُّرُّ وَجِئْنَا بِبِزَاءَةٍ مُزْجَاتٍ فَأَوْفِ لَنَا الْكَيْلَ وَتَصَدَّقْ عَلَيْنَا اہل خط بن کے کھڑے نے تھوڑی جمع پونجی لیا کے سامنے رکھ دیتی ہے کہندے نے عزیزی مصر اسی بھی تکلیف دے اندر ہاں ساڈے گھر والے بھی تکلیف دے اندر نے اے تھوڑی جی جمع پونجی لے لو تے سانو کچھ کھان نو گلا دے دیو سانو کچھ کھان نو راشن دے دیو دل کل ایام نداولھا بین الناس دن بدل دے رہندے نے اپنی دولت تے مان نہ کریا کر اپنی طاقت تے مان نہ کریا کر بڑیاں بڑیاں طاقتاں والے ککھاں دے اندر رل جاندے نے بڑیاں بڑیاں دولتاں والے اللہ دی قسم میں اپنی اکھاں نال لڈیاں دے اندر مانگ دے ویکھے نے کدی بھی اپنی دولت اپنی شہرت اپنی طاقت تے مان نہ کرنا او پرا جڑے کل غدر تے یوسف تے ظلم کر رہے سن آج بھکاری بن کے آکے حضرت یوسف علیہ السلام کو غلے دا سوال کر دے پہنے تے دوسری گالے پراواں نہ لڑیا نہ کر پرا دے مان ہویا کر دینے پراواں دیاں گھمتاں تے طاقت ہویا کر دینے پراواں دیاں اللہ دی قسم حوصلے تے گھمتاں تے مان ہویا کر دینے ویر ویران دے دردی گھندے تے ویر ویران دیاں باواں وے باپ سیران دے تاج نے گھندے تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ مرے سر ننگا کھووے تے ویر مرن کنڈ کھالی وے ماواں باج محمد بخشا دے کون کرے رکھوالی کپڑا پھٹے تے لائیے ترو پاؤ تے دل پھٹے کس سینہ اوے بھائیاں باج محمد بخشاؤ تے کیک مرنا کی جینا پراواں نہ لڑی دا نہیں حالات ماڑے چنگے آندے رہندے نے ایتھے تے غریب پرا ہوئے انہوں دعوت افطاری تے کوئی نہیں بلامدا غریب پرا ہوئے انہوں رشتہ داری کوئی نہیں کردا اے ویکھنا حضرت یوسف دے پراواں نے ظلم دی انتہا کی تھیں لیکن اج مجبور ہو کے آئے نے تے یوسف پیغمبر کو اپنے براواں دا دکھ نہیں ویکھیا گیا اپنے ویران دیاں تکلیفاں نہیں ویکھیاں گئیاں اللہ نال کالا ملا لیاں نے کائنات دیاں مالکاں جی اجازتاں دیویں تیرا تو پردہ اٹھا دیواں اللہ نے اجازتاں دتیاں نے حضرت یوسف فرماندے نے دسو نا یوسف دا معاملہ کی معاملہ سی ایک دوسرے دے چہرے میں دینے آخر ایک بول کر کے کہندا سانو لگ دے تو ہی یوسف ہے حضرت یوسف فرماندے نے کہاں میں یوسف ہاں تے اے میرا ویر بنیامین فرماندے نے یوسف اساں تے تینوں چند ٹکیاں دی ود ویچ دتا
इत्थे चंद टकियां दी वध विकना ते किते मिस्र दा वजीरे खजाना बनना गल किए इत्थे उथों इत्थे किवें पहुंच गए इत्थों उथे किवें चला गए इज्जतां किवें मिल गईयां ने एडियां शानां किवें मिल गईयां ने एडा मुकाम किवें मिल गए ओए जवानों पैगाम जे अल्लाह दी कसमें दो नंबरियां नाल इज्जतां नहीं मिलदियां धोखियां नाल इज्जतां नहीं मिलदियां रब दे पैगंबर हज़रत यूसुफ ने तीन गल्लां कीतियां ने फरमाते ने कद मन्नल्लाहु अलैना इन्नहु मैं यत्तकी व यस्बिर व इन्नल्लाहा ला युज़ियु अजरल मुहसिनीन। कहने लगे भराओ मैं वजीरे खजाना बनिया इस अंदर मेरा कमाल नहीं कद मन्नल्लाहु अलैना ये सारियां मेरे रब दियां मेहरबानियां ने ये सारियां मेरे रब दियां करम नवाजियां ने। ते दूसरी गल है अल्लाह ताला ने मैनू एडा वड्डा मनसब दिता है वो मेरे दो अमलां दा इनाम है एक मैं तकवा इख्तियार कीता है ते दूसरा दुखां ते सबर कीता है। तकवे दी वजह करके अल्लाह ताला ने हज़रत यूसुफ नू खूह विचों कढ़ के मिस्र दा वजीरे खजाना बनाया कि नहीं है सबब की सी तकवा। अल्लाह ऐसे वास्ते फरमाते ना कुतिबा अलैकुमुस सियाम कमा कुतिबा अलल लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम अल्लाह फरमाते ने असी रोदा तुहानू इस वास्ते रखाने ताकि तुसी मुत्तकी बन जाओ। अल्लाह जी मुत्तकी बन गए फरमाया मुत्तकी बन गए फिर दुनिया के अंदर भी कामयाब ते आखिरत के अंदर भी कामयाबियां बड़ियां सारियां मिसालां ने। वक्त थोड़ा है आइए जरा दो चार आयतां पढ़ा बात किसी पासे लावां। अल्लाह दी कसमें दुनिया ते तकवे दे इनामात अगर मैं बयान करा बड़ा वक्त दरकार है। आइए जरा अल्लाह ताला ने ये तकवे दे सनात आखिरत के अंदर भी देने ने। अल्लाह फरमाते ने वसारियु इला मगफिरतिम मिर रब्बिकुम व जन्नतिन अर्जुहस समावातु वल अर्द व इद्दत लिल मुत्तकीन। फरमाया जल्दी करो उस जन्नत वास्ते जिदी वसअत ज़मीन व आसमान दे नालों ज़्यादा है ते ओ जन्नत असी बनाई है किन्ना वास्ते बोलो किना वास्ते मुत्तकीन लोगों वास्ते कितने। अल्लाह फरमाते ने इन्ना लिल मुत्तकीना मफादा हदाइका व अनाबा व कवाइबा तराबा व कासन दिखाका ला यस्मऊन फीहा लगवन वला किज़ाबा जज़ाअम मिर रब्बिका अताअन गिसाबा। फरमाया मुत्तकीन लोग कामयाब हो गए। इतने अल्लाह ताला ने साबे तकवा लोगों का तज़किरा कर दिया फरमाया वसीकल लज़ीना तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा हत्ता इज़ा वफुतिहत अबवाबुहा वक़ाल लहुम ख़ज़नतुहा सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन। मुत्तकीन लोग कल क़यामत वाले दिन अल्लाह दी बारगाह दे अंदर जाएंगे ते इन्हां दा प्रोटोकॉल लग जाएगा। VIP प्रोटोकॉल एक होंदा है VIP अल्लाह दी कसम मुत्तकीन लोगां दा प्रोटोकॉल VIP यानी वेरी स्पेशल लोग होंगे बहुत खास किस्म के लोग होंगे। अल्लाह फरमाएंगे वसीकल लज़ीना तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा इन्हां नूं जन्नत दी तरफ मुत्तकीन लोगां नूं जदों चलाया जाएगा ग्रोह दी शक्ल दे अंदर जदों जन्नत दे दरवाज़ियां ते पहुंचणगे नाले जन्नत दे दरबान दरवाजे खोलणगे हत्ता इज़ा जाऊगा व फुतिहत अबवाबुहा व क़ाल लहुम ख़ज़नतुहा सलाम
وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین. انہاں نو سلام سلامیاں ملن گیاں تے جنت دے اندر داخل ہون گے. آویر سنیا رمضان دا مہینہ ہے، تقوی اختیار کر لے، جنت دیاں تیاریاں کر لے. لٹ لو رحمت رب دی، رب دا انعام آیا. لٹ لو رحمت رب دی، رب دا مہمان آیا. لٹ لو رحمت رب دی، رب دا مہمان آیا. کر لو راضی رب نو ماہ رمضان آیا. راتی اٹھے اٹھے اساں رب نو منانا ہے، دل اساں رب دے قرآن نال لانا ہے. راتی اٹھے اٹھے اساں رب نو منانا ہے، دل اساں رب دے قرآن نال لانا ہے. تو سن سن سینہ ٹھاری، تو پڑھ پڑھ سینہ ٹھاری. اسی دل دی دور بیماری لے کے قرآن آیا. لٹ لو رحمت رب دی، لٹ لو رحمت رب دی، رب دا مہمان آیا. کر لو راضی رب نو ماہ رمضان آیا. روزے دار بندے بڑے رب نو پیارے نے، جنتاں چ حوراں دے بنانے رب لاڑے نے. اے روزے دار بندے بڑے رب نو پیارے نے، جنتاں چ حوراں دے بنانے رب لاڑے نے. جنتاں چ حوراں دے بنانے رب لاڑے نے. او جدی حوراں کرن غلامی نال نوری دین سلامی، نیک انسان آیا. کر لو راضی رب نو ماہ رمضان آیا. کر لو راضی، بلکہ میں کما رمضان کا مہینہ قرآن کا مہینہ. اچھی کو سبحان اللہ، کھچ کے کو سبحان اللہ. یار ہون تے تسی افطاری کی تھی ماشاءاللہ ہیں تے ہون بھی نہیں تھی بول دے. اچھی کو سبحان اللہ. ہاں تو جو کرنا رمضان کا مہینہ قرآن کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ. اللہ کی رحمتوں کی باران کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ. رحمت خدا کی دیکھو رم جھم برس رہی گئے. رحمت خدا کی دیکھو رم جھم برس رہی گئے. رحمت خدا کی دیکھو رم جھم برس رہی گئے. رمضان رب کے لطف عرفان کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ. بڑا پیار والا جملہ محبت نال سماعت فرمانا. غفلت میں ڈوب انسان روٹھا خدا منا لے. غفلت میں ڈوب انسان روٹھا خدا منا لے. رمضان رب سے عہدو، رمضان رب سے عہدو پیمان کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ. فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. اللہ فرماندے نے اسے جنت دے واسطے تیاری کرو، جلدی کرو، اس جنت دے والے دوڑو جس جنت دی وسعت زمین و آسمان دے نالو زیادہ ہے. اللہ فرماندے نے اس جنت اساں بنائیے تے متقین لوگاں واسطے بنائیے. ہن تقوی ہے کیا؟
تقوی کنوں کہندے نے؟ تقوی ایدا نام ہے گناہ دی سہولت میسر ہوئے تے رکاوٹ درمیان وچ کوئی نہ ہوئے، ساریاں گناہاں دیاں سہولتاں میسر ہون، کوئی روکن والا نہ ہوئے، کوئی ٹوکن والا نہ ہوئے، کوئی درمیان دے اندر رکاوٹ نہ ہوئے، اس دے باوجود بھی بندہ گناہ نہ کرے، انہوں تقوی کہندے نے۔ انہوں کی کہندے نے؟ تقوی کہندے نے۔ انج کہہ لو آج دی بولی دے اندر سادی زبان دے اندر سمجھا لو، نوجوان لڑکا ہے کلا کمرے دے اندر ہے، ویکھن والا کوئی نہیں، اے دے ہاتھ دے اندر موبائل ہے، اے اپنے موبائل نو غلط استعمال نہیں کردا، اے دا نام تقوی ہے۔ اے اپنے موبائل نو غلط استعمال نہیں کردا، ویڈیو کالا نہیں کردا، ٹک ٹاک تے کنجریاں دا مجرا نہیں ویندا، بے حیائی دے کماں نو نہیں ویندا، ڈر جاندا ہے رب کول، اینو اے دا باپ نہیں ویکھ رہا، اینو اے دی ماں نہیں ویکھ رہی، اے دے بھرا سجن یار نہیں ویکھ رہے، کلا اپنے روم دے اندر ہے، لیکن رب دی نافرمانی کردا کیوں نہیں کردا؟ اے دے دل دے اندر رب دا ڈارے۔ اسی طرح ماما بہنا واسطے بھی یہ ہو پیغام ہے، تنہائی دی اندر اپنی تنہائی پاک کرن والا۔ رات تقوی ایک ایسی چیز ہے، حضرت یوسف دی میں مثال پیش کی تھی ہے، عزیز مصر دی بیوی نے دروازے لگا رہے نے، قرآن کہندا وراودتہ التی ہوا فی بیتہا عن نفسہ وغلقت الابواب، انہیں کنڈیاں لا لیاں، تاڑے لا لے، اور مفسرین لکھ دینے غلقت الابواب، انہوں کیا جاندہ ہے کنڈی لا کے تاڑا لا کے پھر تاڑے نو کھچ کے ویندی رہی کتے کھلا تے نہیں رہ گیا، پھر پچھلے کمرے جندل جا کے اپنا بڑاؤ سنگار کر کے پورا میک اپ کر کے مصر دا حسن سج کے کھڑے حضرت یوسف دے سامنے، تے بی بی کہندی ہے قالت حیت لک، حضرت یوسف نو کہندی ہے یوسف ویکھ میں کتنی بن سور کے آئیاں، ایک نظر میرے والے چاک مینو تک۔ حضرت یوسف فرماندے نے بی بی قال معاذ اللہ، انہوں تقوی کہندے نے۔ انہوں کی کہندے نے؟ تقوی۔ اگر میرے تیرے روزے میں نو تینو اندہ ایمان دے گئے نے 10 دنوں دے اندر، پھر سمجھ لے روزے دا مقصد پورا ہو گیا ہے۔ اگر میرا تیرا روزہ میں نو تینو برائی تو بعد نہیں رکھ سکیا، اگر اسی گناہ تو ہون بھی بعد نہ آئے، 10 روزے رکھن دے باوجود بھی ساڑھے دل جندر گناہ دی نفرت نہیں پیدا ہوئی، نیکی دا شوق نہیں پیدا ہویا، پھر اللہ کی قسم رمضان ساڑھا بے مقصد جا رہے ہیں۔ آئیے اپنے روزے دے مقصد نو پورا کیجئے۔ روزے دا مقصد تقوی، اور تقوی جنہوں مل جاندے ہو کامیاب ہو جاندے۔ اللہ رب العالمین کو دعا ہے اللہ ساڑھا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اللہ اس ادارے نو رہندی دنیا تک آباد فرمائے۔ ماشاءاللہ مختصر وقت دے اندر یہ ادارہ بڑے سارے کام کر رہے ہیں، بچیاں دی تعلیم دا انتظام ہے، دسترخوان دعوت افطار دا لگ دے ماشاءاللہ، اسی طرح مساجد دا انتظامات جاری ہے ماشاءاللہ، مساجد تعمیر ہو رہی ہیں۔ اللہ تعالی حضرت شیخ عابد مجید صاحب حافظہ اللہ انہاں دی محنت قبول فرمائے، محترم حافظ عمار عابد صاحب اور انہاں دے برادر حافظ عمیر عابد صاحب اور دیگر اس ادارے دی جتنی بھی انتظامی ہیں، اللہ سب دے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ میر برادران دے جنتاون اللہ تعالیٰ انہاں دا قبول فرمائے، اور اس ادارے نو رہندی دنیا تک آباد فرمائے، آباد کرنے والے دے گھرانوں آباد فرمائے۔ اللہ سب دے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ میری تہاڈی حاضری قبول فرمائے۔ میں 2 جملے تہاڈے سامنے جو سنائے نے اللہ قبول فرمائے۔ حمدہ صاحب فرما رہے نے کو مدینہ پاک دے حوالے 2 باتاں نے، 2 اشعار سناواں بھی ماشاءاللہ، ہاں ذرا محبت کو سبحان اللہ۔ جڑے جڑے مدینہ پاک جانا چاہتے ہیں اچھی کو سبحان اللہ۔ اللہ تانوں مدینے لے جائے تے اوتھے ہی رکھ لے، اللہ مدینہ پاک دی حاضری نصیب فرمائے، اللہ ریاض الجنہ دے نوافل نصیب فرمائے، اللہ مدینے دی موت نصیب فرمائے۔ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینو تو سجدے کرا دے، ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینو تو سجدے کرا دے، نبی دا مصلا او سوہنا مغلا گناہگار اکھیاں نو مولا وکھا دے، ہے دل دی تمنا ریاض الجنہ دی وچ مولا مینوں تو سجدے کرا دے، رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ،
رمضان داغوں میں باقی مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ سحری کرانا لے افطاری ویلے سحری کرانا لے افطاری ویلے کھجوراں تے زمزم رج کے پلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے مکہ وی ویکھاں مدینے وی جاواں اوتھے جا کے سجدے چ تینوں مناواں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں اوتھے سجدے پہ کے تے تینوں مناواں میری آس مولا تو کر معاف مولا ساڈے سارے عیباں تے پردے تو پا دے ہے دل دی تمنا ریاض الجنہ وچ مولا مینوں تو سجدے کرا دے تیرا کرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بھلا لا تیرا کرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بغارہ مینوں گجرے اسود دا بوسا کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے بڑا پیار والا جملہ محبت نال سماعت فرمانا روزے دے وچ لیٹنے دو یار جینے انوکھے جگانوں سیو پیار تیرے روزے چلیٹے نے دو یار جیڑے انوکھے جگانوں سیو پیار تیرے وفادار یاراں تے حبدار پیاراں وفادار یاراں تے حبدار پیاراں تے مکھڑے تو خواباں چ سانوں وکھا دے ہے دل دی تمنا ریاض الجنہ تے وچ مولا مینوں تو سجدے کرا دے نبی دا مصلا او سوہنا مغلا گناہگار اکھیاں نو مولا وکھا دے دعا کرو اللہ اس برکت نو رہندی دنیا تک آباد فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ پاک ساڑھے دن دے سیام رات دے قیام سیر و افطار دے تمام تلاوتاں عبادتاں سخاوتاں میرے اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ رمضان دا مہینہ ساڑھے واسطے بخشش دا سبب بنا دے یا اللہ ساڑھے واسطے جہنم تو آزادی دا سبب بنا دے یا اللہ مہینہ ساڑھے واسطے جنت دے داخلے دا سبب بنا دے یا اللہ رمضان دا مہینہ ساڑھے واسطے گناہاں تو بچن دا سبب بنا دے یا اللہ رمضان دا مہینہ ساڑھے واسطے نیکیاں دا شوق دا سبب بنا دے یا اللہ رمضان دا مہینہ ساڑھے واسطے خوشیاں دا سبب بنا دے یا اللہ ساڑھے بے اولاداں نو نیک سالے نورینہ اولاد عطا فرما میرے اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں بیٹے بھی عطا فرما یا اللہ جنہاں نو اولاداں عطا کیتیاں ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا یا اللہ پاک میرے سمیت جنہاں دے والدین فوت ہو گئے میرے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا یا اللہ انہاں دیاں قبراں نو تحت نگاہ فراق فرما مولانا عمار عابد صاحب دے نام دے دادا جان اللہ انہاں دی مغفرت فرما انہاں نو جنت دے اندر اللہ مقام عطا فرما یا اللہ اس مسجد نو بنان والے جڑے زندہ نے سویت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرما وہ دنیا تو چلا گیا یا اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا
یا اللہ مسلمانہ دی مدد فرما، یا اللہ پاکستان دے اندر دست گردی پھر سر اٹھا رہی ہے، اللہ جڑے ظالم میرے ملک دا امن تباہ کرنا چاہندے نے، اللہ انہاں دے عزائم خاک دے اندر ملا دے، پاکستان و اسلام دا مضبوط کلا بنا دے، یا اللہ پاکستان دے ہر گھر، ہر گلی، ہر محلے، ہر شہر، ہر صوبے دی حفاظت فرما، یا اللہ پاکستان دے چپے چپے دی حفاظت فرما، میرے اللہ جڑے عناصر پاکستان دے اندر افراتفری مچانا چاہندے نے، اللہ انہاں دے عزائم خاک دے اندر ملا دے، میرے اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، اسرائیل دے یہودی بدماشاں نو تباہ و برباد فرما، عالم اسلام دی مدد فرما، یا اللہ مرن تو پہلا اپنے کر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما، مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے نوافل نصیب فرما، اے میرے اللہ جنہ تیرے بندیاں نے اے دعوت افطار دا دسترخوان دا سلسلہ شروع کیتا ہے، اللہ انہاں نو بدلے دے اندر دنیا تے لکھاں کروڑاں عطا فرما، جنت دیاں کوٹھیاں محل تعمیر فرما، جڑے تیرے بندے تیرے گھر مساجد بنا رہے نے، اللہ جنت دے اندر کوٹھیاں تعمیر فرما، اس ادارے نو میرے اللہ رہندی دنیا تک آباد فرما، تمام معاونین اساتذہ یا اللہ سب تے پڑیاں رحمتاں برکتاں دا نزول فرما، میں طالب علم نے یا اللہ چند منٹاں دے اندر سبق سنائے، یا اللہ میرے سمیت سانو سارے انو صاحب تقوی بنا، یا اللہ تقوی دی دولت عطا فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین، سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔